بیٹی دا نام فاطمہ کیوں رکھیا جے؟ فرمایا فاطمہ فرد ان جو نکلے آئے، فاطمہ دا معنی ہے آزاد۔ فرمایا میری بیٹی آپ ہی دوزخ تو آزاد ہے، جڑا ادھر پیار کرے گا انہوں بھی دوزخ تو آزاد کرا دے۔ آؤ آج اس سید کائنات کا ذکر چھیڑیے، اتنی بڑی محفل دا انعقاد بھٹی برادران نے کیتا۔ ساری رات نعتاں سن کے، سرکار دا ذکر سن کے، نعرے مار کے تو سبحان اللہ گھر جا کے کر کے لیٹ نہ جایا جے۔ گھر جا کے نا کہ اپنی چارپائی تے لیٹ کے اپنے سینے تے آلے وچ چھاتی ماریا جے کہ میں محفل تو کدھر خالی تے نہیں آ گیا، تے جے تیرے سینے وچ محمد عربی دی عشق دا چراغ جلتا ہویا سمجھی تیرے محفل تے آمد دا مول پہ گیا ہے۔ خالی نہ جایا جے۔ اج اپنیاں بہناں واسطے، اپنیاں بیٹیاں واسطے آؤ محمد عربی دی بیٹی دا عصمہ پہ سیرت لے جاؤ، خالی نہ جایا جے۔ نوجوانوں اج اس سیدہ کائنات دا ذکر کرن لگا، بچپن تے تربیت محمد دی، اچھا بولے آ جائے، وہ کنی پاک ہوئے گی جی دی تربیت اپنے بیڑے